نہ کر دوں زندگی بیکارے، نہ کر دوں زندگی بیکارے، سونے نبی دا، سونے نبی دا، سونے نبی دا صدیق یارے، نہ کر دوں زندگی بیکارے، نہ کر دوں زندگی بیکارے، نہ کر دوں زندگی بیکارے، سونے نبی دا، سونے نبی دا صدیق یارے، نہ کر دوں زندگی بیکارے، نہ کر دوں عائشہ جس تا ازل تو سائی نال یارانا، روزے وچ ملیا تائیوں ٹھکانا، جس تا ازل تو سائی نال یارانا، روزے وچ ملیا تائیوں ٹھکانا، ورنہ قبر وچ اپنی انگارے، ورنہ قبر وچ اپنی انگارے، سونے نبی دا، سونے نبی دا صدیق یارے، نہ کر دوں جتھے بلایا سونے نبی صدیق کی ہر تھان تے جی۔ گل سمجھ آئی؟ جتھے بلایا سونے نبی صدیق کیتی ہر تھان تے جی۔ بڑا خوبصورت شعر، آخری شعر اس بار آخری مکمل مولانا سامنے کھڑے نے، اشارے کر رہے ہیں بس کرو سپیکر چھڈ دو، لیکن آخری شعر انشاءاللہ میں چھڈ دیاں گے۔ جتھے بلایا سونے نبی صدیق کیتی ہر تھان تے جیے، صدیق کیتی ہر تھان تے جیے، قرآن چ ملدے عارف اشارے، سونے نبی دا صدیق یارے، نہ کر دوں زندگی بیکارے، نہ کر دوں شان صدیقیت